آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا یا ابا ذر لأن تغدو فتعلم آیۃ من کتاب اللہ خیر لک من ان تصلی 100 رکعۃ ولأن تغدو فتعلم بابا من العلم عمل به او لم يعمل خیر من ان تصلی 1000 رکعۃ. حدیث پاک سے اونچی بولیا کرو سبحان اللہ. میرے آقا علیہ السلام نے فرمایا اے ابو ذر غفاری اگر تو صبح دی نماز پڑھے صبح دی نماز پڑھ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو قرآن پاک دی ایک آیت مبارکہ سیکھنا میں اے قرآن پاک دی آیت سیکھنا اے تیرے واسطے 100 رکعت نفل پڑھن نالوں بھی زیادہ فضیلت رکھ دی ہے کہ جے تو قرآن پاک دا صبح دی نماز تو بعد ایک باب سیکھ لینا میں او دا مطلب مانا مفہوم سمجھ لینا میں او سیکھ لینا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر تیرے واسطے قرآن پاک دا ایک باب سیکھنا پاویں تو دے تے عمل کرے یا نہ کرے تو پاویں تو دے تے عمل کرے یا نہ کرے او ملا بھی او لم یعمل. میرے نبی نے فرمایا پاویں عمل کرے یا نہ عمل کرے ایک باب اگر تو سویرے دی نماز تو بعد سیکھ لینا ہے تے اے ایک باب سیکھنا اے تیرے واسطے 1000 رکعت نفل پڑھن نالوں بھی زیادہ فضیلت رکھدا ہے. 1000 رکعت پڑھن تو بھی زیادہ فضیلت رکھدا ہے جے تو ایک باب قرآن پاک دا سیکھ لینا ہے. تو تسی خود اندازہ کر لو میرے دوستو کہ آج کل تے خیر کچھ ایسے بھی اسکالر ہیں کہ جڑے کہندے نے کہ میں فلانے ڈاکٹر کولے 2 گھنٹے پڑھیا تے میں عالم بن گیا. ہاں جی پھر وہ کمریاں دے وچ بیٹھ کے تے پھر وہ جناب علی ساری امت مسلمہ دے اوتے فتوی ٹھوکنے شروع کر دیندے نے. یاد رکھ لو 12 سالاں دے وچ مراد رسول مرید رسول حضرت سیدنا امیر المومنین عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں 12 سالاں دے وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سورہ بقرہ سیکھی. کنیا سالاں وچ تے اے حضرت عمر نال معاذ اللہ ثم معاذ اللہ چوکھا کوئی ذہین آ گیا کہ جڑا آندا میں فلانے ڈاکٹر کولے فیصلہ آباد دا ایک ڈاکٹر سی تے اودے کولے میں سیکھیا 2 گھنٹے انہوں نے 2 گھنٹیاں دے وچ جناب علی مینوں سارے علم پڑھا چھڑے میں عالم بن گیا. تے پھر حساب لا لو تسی آپو پھر فتوی کیڑے جناب علی امت دے اوتے صادر کر رہے ہیں. تو قربان جاواں آپ نے فرمایا میرے آقا علیہ السلام نے کہ صبح دی نماز تو بعد ایک باب قرآن پاک دا اگر تو سیکھ لینا ہے نا او دا مطلب معنی مفہوم جو اللہ نے فرمایا شان نزول وغیرہ تو فرمایا کہ جے تو سیکھ لینا ہے تے 1000 رکعتاں پڑھن نال بھی زیادہ فضیلت رکھدا ہے. ہاں جی 1000 رکعتاں 24 گھنٹیاں دے وچ نہیں پڑھیاں جاندیاں. 1000 رکعتاں 24 گھنٹیاں دے وچ نہیں پڑھیاں جاندیاں. ہاں جی لیکن اے ہے 1000 رکعتاں روز جناب علی اگر بندہ پڑھن دی کوشش کرے تے 24 گھنٹے بھی اگر کھان پین تو نہیں آزاد ہو جائے تے کوئی دنیا دا کام نہ کرے تے اودے کول پڑھیاں نہیں جاندیاں. لیکن میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تو صبح دی نماز تو بعد قرآن پاک دا ایک باب سیکھ لینا ہے تے اللہ تعالی تینوں اس ایک باب سیکھن دی برکت نال 1000 رکعتاں دا ثواب عطا فرمائے.